جمال الوجود بذكر الإله وتصفيق. بچیر عالم بو بچیر حافظ تب قبر کی پروتی ستا بچے با جماعت کے خلق تو قرآن خی ستا بچے با حدیث خی ستا با قبر والے بانوار و برکات لاتی غالباً عیسیٰ علیہ السلام بارکرم بھائیو قبر تیری دو اگا دور پلمبو کی منا سولی دو لکھ ساتھ پس بیا تیری گی آگے قبر وانے انوار نا دلی گی دا اللہ دربار کے سوال کی جو خدا را سما ملا دا دیدے تم رلوی مجرمو جو دا جرمو رو دا وجن پور کے مبتلا ہو لیکن دا مرگ نا پس دا بچے شگے دے نن اگا دا دے قابل لے چه مدرسی تیمور بوتلے رہے آغدا استاد سر بسم اللہ الرحمن الرحیم